فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حرض المؤمنين على القتال. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم دی آمد اور بعثت بہت بڑے عظیم مقصد واسطے ہوئیے. جس مقصد نو اللہ دے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے اندر پورا اور مکمل فرمائے. آپ دی زندگی دے دو مقصد ہیں. آپ دی بعثت اور نبوت دے دو مقصد اللہ نے مقرر فرمائے. پہلا مقصد ہے آپ دی بعثت دا اللہ دا دین اللہ دا پیغام لوگاں تک پہنچاونا. اور دوسرا مقصد آپ دی بعثت دا یہ ہے کہ اللہ دے دین نو پوری دنیا دے اندر غالب کرنا. پہلے جتنے پیغمبر گزرے ہر پیغمبر دی نبوت دا مقصد آئی اللہ دے دین نو لوگاں تک پہنچا دے والا. اور ہر پیغمبر نے اس مقصد کو پورا فرمایا. کسے اللہ دے رسول اللہ دے کسے پیغمبر نے اپنے مقصد دے وچ کوتاہی نہیں کی. جنہ
اگر یہ بات لکھیے اپنی کسی کتاب دے اندر کہ فلاں پیغمبر کو فریضہ رسالت دے وچ کوتاہی ہو گئی، اس نے زبردست ایک غلطی کی ہے اور پیغمبر دی توہین کی۔ اللہ دے کسے پیغمبر نے اپنے فریضہ رسالت دے اندر اور مقصد نبوت دے اندر ایک وال دے برابر بھی کمی یا کوتاہی نہیں کی تھی، چونکہ ہر پیغمبر دے آمد دا مقصد اللہ دا پیغام لوگاں تک پہنچاونا، اور اللہ دا سب تو بڑا پیغام اللہ دی توحید والا ہے۔ اللہ دی توحید نو لوگاں تک پہنچاونا کہ اس کائنات دا خالق، مالک، رازق، رب، معبود، الہ صرف اللہ ہے۔ یہ توحید دا پیغام۔ اللہ دے سوا اس کائنات دا کوئی مالک نہیں، کوئی خالق نہیں، کوئی مختار نہیں، کوئی الہ نہیں، کوئی معبود نہیں۔ ہر پیغمبر نے اس پیغام کو اپنی امت تک پہنچایا ہے، مگر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بعثت دا مقصد صرف پہنچاونا نہیں بلکہ اللہ دے دین نو غالب کرنا ہے۔ اس واسطے پہلے جتنے پیغمبر آئے انہاں اللہ دا دین پہنچایا، مارا کھا کے اللہ دا دین پہنچایا، تکلیفاں جھل کے اللہ دا دین پہنچایا، پتھر جھل کے اللہ دا پیغام پہنچایا، ہر طرح دیاں تکلیفاں اور پریشانیاں اللہ دے رسولہ نے برداشت کر کے اللہ دا پیغام پہنچایا، کیونکہ ہر پیغمبر اس بات نو اچھی طرح سمجھدا ہے کہ تمام فرائض تو وڈا فرض اللہ دا دین پہنچاونا ہے۔ اللہ دے نبی واسطے سب تو وڈا فرض اللہ دا دین، اللہ دا پیغام امت تک پہنچا دے۔ اس واسطے اللہ دے پاک نبی نے اس فریضے دے اندر کوئی کمی نہیں چھوڑی۔ حضرت نوح علیہ السلام نے 950 سال اللہ دا دین پہنچا، پتھر کھا کے، زخمی ہو کے، لہو لہان ہو کے، ہر طرح دیاں تکلیفاں سہ کے اللہ دے دین نو پہنچائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک وچ فرمایا کہ میرے نبیاں نے میرے دین دی خاطر بڑیاں تکلیفاں اور بڑیاں اذیتاں برداشت کی دیا، حتیٰ کہ اللہ دے رسولہ نو شہید کیتا گیا۔ اتنیاں تکلیفاں آئیاں کہ اللہ دے رسولہ نے اللہ کو دعا کرنی شروع کر دیتی، متا نصر اللہ، اللہ تیری مدد کرنا سی۔ اتنا عرصہ ہو گیا، اتنی مدت ہو گئی، اتنا زمانہ ہو گیا، پتھر جھل جھل کے، تکلیفاں سہ سہ کے، اللہ اجے تائی تا اے امتحان دا دور، تکلیفہ دا زمانہ ختم نہیں پہ ہوندا، متا نصر اللہ، تیری مدد کرنا سی۔ اللہ نے فرمایا الا ان نصر اللہ قریب، اللہ دی مدد قریب پہنچ گئی۔ ہر پیغمبر نے اپنا فریضہ رسالت پورا کیا، اور پہلے نبیوں دا فریضہ رسالت اللہ دا دین پہنچاونا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دور دے اندر آپ دی نبوت رسالت دا ایک مقصد نہیں بلکہ 2 مقصد اللہ نے مقرر کیا، دین پہنچاونا بھی آپ دا فریضہ تے پھر دین نو غالب کرنا بھی آپ دی بعثت دا مقصد۔ کیوں؟ اس واسطے
کہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے آخری پیغمبر ہے. نبی پاک دے بعد کوئی نبی نہیں آونا، کوئی رسول نہیں آونا، کوئی شریعت نہیں. قیامت تک شریعت ایہا چلنی ہے، قیامت تک نبوت محمد پاک دی چلنی، قیامت تک دین اسلام نے باقی رہنا ہے. لہذا نبی پاک صلی اللہ علیہ وسلم واسطے صرف دین دا پہنچاونا ضروری نہیں بلکہ دین نو غالب کرنا بھی ضروری. چونکہ دو مقصد ہیں آپ دی زندگی دے، اس واسطے آپ دی زندگی دے دو حصے ہیں، ایک مکی زندگی اور ایک مدنی زندگی. مکی زندگی دے اندر اللہ دے نبی نے دین پہنچایا ہے، اللہ دی توحید پہنچائی ہے، دعوت پیش کی، صبح بھی، شام بھی، رات بھی، دن بھی، ہر وقت اللہ دی توحید دا بیان کیتا ہے. مکے دے 13 سال صرف دعوت پہنچائی، باقی کوئی کم نہیں، نہ نماز، نہ روزہ، نہ حج، نہ زکوٰۃ. صرف کیا ہے؟ دعوت ہی دعوت، تبلیغ ہی تبلیغ، اللہ دے دین دی، اللہ دی توحید دی اشاعت ہی اشاعت. اللہ نے فرمایا ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. اے میرے پیغمبر اللہ دی طرف لوگاں نو دعوت دے، اللہ دی طرف لوگاں نو بلا، اللہ کریم دی توحید دا بیان فرما. ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. اللہ دے دین دی دعوت پیش کر میرا سونا محمد پاک، تے کیڑے طریقے نال؟ ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ. حکمت دے نال، بڑی فہم و فراست دے نال، بڑی دانائی تے سمجھ بوجھ نال اللہ دی دین دی تے اللہ دے توحید دی دعوت پیش کر میرا سونا محمد. وجادلہم باللتی ہی احسن. تے ظاہر یقینی گل ہے میرا سونا، جلے تے اللہ دی توحید دا بیان کرنا ہے، دین دی دعوت پیش کرنی ہے، انہاں دا جڑے مشرکین مکہ دے انہاں دا دین ہو رہے، تے جڑے دین دی تے محمد سونے نے دعوت پیش کرنی ہے او دین اللہ دا ہو رہے. جلے تیری دعوت پیش ہونی ہے میرا سونا، انہاں نو تکلیف ضرور ہونی ہے، انہاں دے پیٹ دے اندر سول زیادہ پاونا ہے، انہاں نو درد تے تکلیف ہونی ہے، انہاں تیرے نال جھگڑا کرنا ہے، انہاں تیرا اختلاف کرنا ہے، انہاں تیرے نال لڑائی کرنی ہے، انہاں تیرے مقابلے دے اندر آ جانا ہے. مگر میرے سونے پیغمبر جلے تو اللہ دے دین تے اللہ دی توحید دا بیان کریں تے لڑن والے تیرے مقابلے دے اندر آ جاویں، مخالفت کرنے والے تیرے نال مخالفت کرن میرا سونا. مگر تائیں انہاں نال کیویں مخالفت کرنی ہے، تائیں انہاں دا مقابلہ کیویں کرنا ہے، تائیں انہاں دے نال میرا سونا محمد کیڑے رویے نال پیش آنا ہے. اللہ نے فرمایا جادلہم باللتی ہی احسن. انہاں دے نال جھگڑا تا ضرور کر میرا سونا، جھگڑا تا ہونا ہی ہونا ہے. انہاں دا دین وکرا تے تیرا دین وکرا، انہاں دا عقیدہ ہور تے تیرا عقیدہ ہور، انہاں دا مذہب ہور تے تیرا مذہب ہور. تو جڑی دعوت پہ دینا ہے او اللہ دی توحید دی دعوت ہے، تے انہاں دا جڑا عقیدہ ہے او شرک والا عقیدہ ہے. تے توحید تے شرک ایک دوسرے دیاں ضداں ہیں، ایک دوسرے دے متضاد ہیں. جلے تے اللہ دی توحید دی دعوت دینی ہے انہاں تیرے نال جنگ کرنی ہے، لڑائی کرنی ہے، تے تو بھی انہاں نال جھگڑ ضرور میرا سونا، چپ نہیں کرنی.
دعوت اللہ دی توحید دی چھوڑ نہیں دیونی، کسے دا لحاظ نہیں کرنا، چاچا ہوئے مقابلے دے اندر تاں بھی اس نو توحید دا بیان سنا، کوئی تیرے مقابلے دے اندر سردار آوے اس نو بھی توحید دا بیان سنا، جڑا پیغام میں اللہ نے تیرے ذمہ لایا ہے میرا سونا او پیغام ضرور پہنچاونا ہی پہنچاونا ہے، جھگڑنا تو انہاں نال ضرور ہے مگر کیڑے طریقے نال، جادلہم باللتی ہے آسان، سونے طریقے نال جھگڑ انہاں نال، بہترین انداز نال انہاں دے نال مخاطب ہو میرا سونا محمد، تیرا بیان ہوئے تا بڑا عمدہ، تیری تقریر ہوئے تا بڑی عمدی، تیرا خطبہ ہوئے خطاب تے ارشاد ہوئے تا بڑا اعلیٰ انداز نال، بڑے اعلیٰ ظرف نال انہاں دے نام مقابلے دے اندر بیان اپنا پیش کر، جادلہم باللتی ہی آسان، اگر او تیرے مقابلے دے اندر آکے تینو شاعر بھی آکیں، تینو مجنون بھی آکیں، تینو شاعر بھی آکیں، مگر تائیں انہاں دے مقابلے دے اندر ایسے لفظ استعمال نہیں کرنے بلکہ اللہ دا توحید قرآن بیان کرنے، سونے طریقے نال اللہ کریم دی توحید نو بیان کرنا ہے، دلیلہ نال اللہ دی توحید سمجھاونی ہے، کائنات دیا نشانیاں انہاں دے سامنے پیش کرنیاں، سورج دا چلنا اے اللہ دی توحید دی دلیل ہے، رات دا آونا اللہ دی توحید دی دلیل ہے، دن دی روشنی دا آ جاونا اللہ دی توحید دی دلیل ہے، ہواواں دا چلنا اللہ دی توحید دی دلیل ہے، موسماں دا تبدیل ہونا اللہ دی توحید دی دلیل ہے، فصلاں تے کھیتیاں دا لہلاونا اللہ دی توحید دی دلیل ہے، اے دلیلاں پیش کر کے میرا پیغمبر انہاں دے نال مقابلہ کر، جادلہم باللتی ہی آسان، مگر دعوت دیون دے اندر کمی نہیں کرنی، اللہ دی توحید پہنچاون دے اندر کمی نہیں کرنی، ادعو الی سبیل ربک، ادعو الی سبیل ربک، دوسری جگہ تے فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتہ، اے میرے سونے محمد چادر اوڑ کے سنبھل والا میرا محمد سونا اٹھ کھڑا ہو جا، وجا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر، یہ ساری دعوت محمد سونے اللہ کریم بار بار نبی پاک نو فرماتا ہے، کدی فرمایا ادعو الی سبیل ربک، کدی فرمایا یا ایھا الرسول بلغ، کدی فرمایا یا ایھا المزمل، کدی فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر، اے میرے سونے محمد کھڑے ہو جاؤ میدان دے اندر، سرداراں دے سامنے بھی کھڑا ہو جا، وقت دے حکمراناں دے سامنے بھی کھڑا ہو جا، اپنا دے مقابلے دے اندر بھی کھڑا ہو جا، چاچیاں دے مقابلے دے اندر بھی کھڑا ہو جا، قم فانذر تے انہاں نو اپنے رب دے عذاب کولوں ڈرا، اللہ اللہ، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، اے میرا نبی میں اللہ کریم نے تینوں بڑیاں صفتاں نال نواز، تینوں بڑے کمالا نال نوازے، سب تو پہلا تیرا کمال تے سب تو پہلا تیرا منصب تے سب تو پہلی تیری صفت کیا ہے، شاہدہ اللہ دی توحید دی گواہی پیش کرن والا، انا ارسلناک شاہدا و مبشرا تے ایمان والا نو جنت دی بشارت سناون والا، و نذیرا تے کافراں نو عذاب کولوں ڈراون والا، شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا، تے اللہ دی اجازت دے نال، اللہ دے اذن نال، اللہ دی طرف بلاون والا،
اللہ دی طرف دعوت دیون والا داعیان اللہ باذنی تے آخر فرمایا وسراجا منیرا، اے روشن چراغ میرا سونا محمد، تیری سیرت بھی روشن، تیری صورت بھی روشن، تیری دعوت بھی روشن، تیری ہر ادا روشن، تیرا اٹھنا باونا بھی نور، تیرا چلنا تے پھرنا بھی نور، تیرا کھانا تے پینا بھی نور، تیرا بولنا بھی نور، تیری عبادت بھی نور، تیرا رات نو جاگنا بھی نور، تیرا قیام بھی نور، تیرا رکوع تے سجدہ بھی نور، اے میرا سونا محمد تیرے ہر عمل دے اندر میں نوری نور نور پیدا کر دیتا ہے، تو سراج منیر بن کے آیا دنیا واسطے۔ یہ مکی زندگی، یہ دعوت دی زندگی مکے والی، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اللہ دی توحید پہنچاون دے اندر کوئی کسر نہیں چھوڑی، بھاویں جو کچھ بھی ہوندا رہے ہے، حتیٰ کہ اللہ دے پاک نبی دے پورے وجود نو لو لہان کیتا گیا ہے، آپ دا جسم زخماں نال چورا چور ہویا ہے، وت بھی اللہ دی توحید نہیں چھوڑی، آپ دیاں بیٹیاں نو طلاقاں دے دتیاں گئیاں، وت بھی اللہ دے پاک نبی نے توحید نہیں چھوڑی، آپ دے نال 3 سال تک قطع تعلقی تے مکمل بیکار کر دیتا گیا ہے، آپ دے نال مکمل طور دے قطع تعلقی کر کے آپ نو علیحدہ کر دیتا گیا ہے، وت بھی اللہ دے پاک نبی نے توحید دا بیان نہیں چھوڑا۔ یہ دعوت والی زندگی تے جلے مکے دی زندگی پوری ہوئی، آپ ہجرت کر کے مدینہ پہنچ گئے۔ کتھے پہنچے؟ مدینے پہنچ گئے۔ ایک دوسری زندگی دا حصہ شروع ہو گیا، پہلی زندگی دعوت والی تے دوجی زندگی جہاد والی۔ دعوت دے نال اللہ دا پیغام پہنچایا تے جہاد دے نال اللہ دے دین نو غالب کیتا، اللہ دی توحید نو غالب کیتا۔ دینی اسلام اللہ دا سچا دین جے اگر غالب ہویا ہے تا جہاد دے ذریعے نال غالب ہویا ہے۔ دین پہنچیا اخلاق نال، دین پہنچیا دعوت دے نال، دین پہنچیا آپ دی سنت دے نال، دین پہنچیا آپ دی سیرت دے نال۔ لوگ آپ دے اخلاق نو ویکھ کے دین قبول کیتا ہے، مگر دین دا غلبہ جو ہویا تا جہاد دے ذریعے نال۔ اللہ پاک نے فرمایا میرا سونا محمد ہن دعوت والی زندگی مکمل ہو گئی، ہن آ گئی جہاد والی زندگی۔ آپ جلے مدینہ پہنچ گئے، جہاد دا معاملہ شروع ہو گیا، سلسلہ شروع ہو گیا۔ مکے دے 13 سال دے اندر آپ نے کدی بھی خروج نہیں کیتا، کوئی جہاد نہیں کیتا، کوئی لڑائی نہیں کیتی۔ کسے موقع تے مسلمانانو کافراں تے مشرکاں نال لڑن دا حکم نہیں کیتا، بلکہ جڑن بھی حکم کیتا ہے، صبر دا حکم کیتا ہے، حوصلے دا حکم کیتا ہے، برداشت دا حکم فرمایا۔ تے جلے مدینے دی زندگی شروع ہوئی، اللہ پاک دی طرفوں حکم آ گیا۔ اللہ نے فرمایا اذن للذین یقاتلون بانہم ظلموا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ۔ اے میرے پیغمبر 13 سال مکے دے اندر مارا کھا دیا نے، مگر میں اللہ نے تلوار اٹھاون دا حکم نہیں کیتا، زخمی ہوندے رہے ہو تلوار چلاون دا حکم نہیں کیتا۔ جو کچھ بھی تورے نال مکے دے مشرک کریں دے رہے میں اللہ پاک نے تانوں جہاد دا حکم نہیں کیتا، مگر ہن میں آپ تانوں اجازت پیا دینا۔ اذن للذین یقاتلون بانہم ظلموا، جتنے توارے ہوتے ظلم ہوئے مکے دے اندر، مظلوماں نو مارا گیا ہے، پتھریلیاں زمیناں تے گھسیٹا گیا ہے، تپدی زمین تے گھسیٹا گیا ہے، انہاں نو انگاراں تے لٹایا گیا ہے، مار مار کے انہاں دیاں چمڑیاں ادھیڑ دتیاں گئیاں، بڑے ظلم ہوئے۔ میں اللہ کریم بھی چپ رہا، میرا سونا محمد تینوں بھی چپ رہن دا حکم کیتا ہے، مگر میں ہن پیا دا جتنے بھی توارے ہوتے ظلم ہوئے ساریاں دے بدلے چکا۔ میری طرفوں جہاد دی اجازت ہے۔ مسلمان تا مکے دے وچ بھی انہاں دے دل وچ خواہش آئی، بھاویں تھوڑے بھی ہاں،
مگر اللہ دے پاک رسول یہ سانو اجازت دے ہوا تا انہاں نال لڑ ونجاں ہا، انہاں نال جنگ کراں ہا، یا مر جاواں ہا، یا انہاں نو مار کے مٹا کے رکھ دیواں ہا، مگر نبی سونا آدھا ہی نہیں، اللہ دی طرفوں جتنے تائیں اجازت نہیں میں تانوں حکم نہیں کرنا۔ مدینے پہنچے رب دی طرفوں حکم آ گیا جائے اُذِنَ لِلَّذِينَ يُقَاتَلُونَ بِأَنَّهُمْ ظُلِمُوا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ۔ اللہ پاک نے فرمایا میرا سونا محمد ہون حکم دے اپنے ایمان والیاں نو بھاویں تھوڑے انتے یا زیادہ ہیں، اسلحہ ہننے تے بھاویں کوئی نہیں لے، طاقت ہننے تے بھاویں کوئی نہیں لے، لے چل میرا پیغمبر انہاں نو میدان بدر دے اللہ تے انہاں نو حکم کر لڑو کافراں بے ایماناں نال، تلواراں چلاؤ تے اپنا جنگ دا اپنا ہنر وکھاؤ، اپنیاں بہادریاں وکھاؤ، اپنیاں جوان مردیاں دے جوہر وکھاؤ۔ جنگ بدر دا موقع آیا، اللہ پاک دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مسلماناں نو جہاد دا حکم کیتا، نکل پے مسلمان 313 نکلے یا نہ نکلے؟ اللہ کریم نے فرمایا لے چل انہاں باویں تھوڑے نہیں تے باویں زیادہ نہیں، اسلحہ ہے یا تورے کولوں کوئی نہیں، 6 تلواراں 2 گھوڑے چند اٹھ کتنا کوئی سنال کچھ ہو سکتا ہے، جنگ میں لڑی جا سکتی آئی، مگر مسلمان نکلے اصلے دے سر دے اتے نہیں نکلے، طاقت دے سر دے اتے نہیں نکلے، مسلمان میدان بدر دے اندر نکلے تا اللہ دی نصرت دے سر تے ہوتے۔ اللہ پاک نے فرمایا میرا پیغمبر میں ان فیصلہ کیتی کھلوتائیں لیحق الحق ویبطل الباطل ولو کرہ الکافرون، باویں کافر جو کچھ بھی کرن میرا سونا میں فیصلہ کر چکا، حق نو میں ظاہر کرنا ہے، باطل نو میں مغلوب کرنا ہے۔ 313 نکلے میدان بدر دے اندر تے جڑے میدان دے اندر پہنچے ایک پاسے مشرکاں دا لشکر ہے، ایک پاسے مسلماناں دا لشکر ہے، مگر جڑے پاسے لشکر مسلماناں دا ہے اتھے جناب ریتلی زمین ہے، پیر دھس ہوندہ ہے زمین دے اندر، گھوڑے بھی دھس ہوندے ہیں زمین دے اندر، جڑا کافراں دے حصے دے اندر میدان آیا ہے پکی زمین ہے تے اس پاسے پانی دا بھی انتظام ہے، مسلمانوں لے پاسے پانی دا انتظام کوئی نہیں، مگر اللہ کریم نے اپنی خاص نصرت نازل فرمائی، رات دا جلے موقع آیا اللہ نے خوب بارش برسا دی، خوب بارش ہوئی، اتنی بارش ہوئی کہ ریتلی زمین جم گئی پک گئی تے جڑی پکی زمین آئی اس دے اندر چکڑ بن گیا، پھسلن بن گئی تے مسلمانوں نو پانی دی بھی ضرورت آئی، انہاں ٹوئے بنا کے پانی جمع کر لیا، پانی دا انتظام ہویا تے ٹھنڈی ہوا چلی تے خوب انہاں نے آرام دی نیند رکھی تھی، جلے صبح ہوئے بالکل تازہ دم ہو گئے، دشمن دا خوف دل چو اللہ نے کٹ دیتا، بالکل تالا دم ہو کے جلے لڑائی ہوئی کافراں تے مشرکاں نال، اللہ کریم نے چند منٹاں دے اندر تھوڑیاں جتنیاں گھڑیاں دے اندر ایمان والا نو غالب کر چھوڑا تے مقابلے 1000 دا لشکر مغلوب ہو گیا۔ یہ پہلی جنگ پیو دی مسلمانوں جنگ بدر، تجربہ ہی کو نہیں جنگ دا، شریف جائے لوگ نمازاں پڑھن والے جی شریف قسم دے لوگ، نہایت ہی سادہ قسم دے لوگ، لیکن جتھے اللہ دی مدد آ جائے وقت اس دے مقابلے دے اندر کافراں نو پیر ٹکاون دی جگہ نہیں مل سکتی، لیکن اللہ دی مدد آندی تاں ہے جو بندہ میدان ایک ویری نکلے، جو اے ویدر آئے جو میں تا اج تائیں کمزور ہاں، تعداد تھوڑی ہے، اسلحہ کوئی نہیں، تو پھر کدی بھی اے میدان اتر کے جہاد نہیں کر سکتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ کی طرف حکم آ گیا، نبی پاک نکل گئے،
تے اللہ نے فرمایا انفروا خفافا وثقالا وجاہدوا باموالکم وانفسکم، نکلو میدان دے اندر، بھاویں اسلحہ ہنے تے بھاویں کوئی نہیں، خفافا وثقالا دا ایو معنی ہے، بھاویں طاقت لڑن دی ہے تے بھاویں نہیں، اسلحہ ہے یا کوئی نہ، انفروا بھاگو، نکلو میدان دے اندر، تے وقت جلے نکل سو ذالکم خیر اللہ، ایو نکلنا تواڈے واسطے کامیابی دا ذریعہ بنے۔ اللہ تعالیٰ تو صرف مسلمانوں دے دلاں نوں ویدا ہے نا، دل دے وچ اخلاص ہوئے، خطرہ خوف دشمن دا نہ ہوئے، بلکہ شہادت دا شوق ہوئے، جو اگر میں شہید ہی ہو گیا تاں بھی ناکامی تا کوئی نہیں، کامیاب ہو۔ کیوں؟ اس واسطے اللہ بھی راضی ہو جاونا ہے تے موت بھی پاکیزہ آوڑی ہے تے دنیا دیاں نعمتاں کولوں ہزار گنا بہترین نعمتاں ملنیاں، دنیا دی زندگی کولوں ہزار گنا بہتر اللہ نے میں کو زندگی عطا کرنی ہے، وقت گھاٹا کیڑی گل دا، شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ مسلمان تا لڑدا ہی شہادت پاون واسطے، شہادت مل جائے، یہ نہیں مقصد ہوتا کہ میرا ملک وسیع ہو جائے، مال دولت مال غنیمت آ جائے، بلکہ اللہ نو راضی کرنا مقصد ہوتا ہے، تے ہو ونجے تو میرا شہادت دا درجہ بھی مینوں نصیب ہوئے۔ جنگ بدر ہوئی مدینے دی زندگی دے اندر، جہاد ہی جہاد، جنگاں ہی جنگاں، لڑائیاں ہی لڑائیاں، جنگ بدر ہوئی۔ ابو سفیان نے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم آج تک جتیا ویندہ ہے، مگر انج نہ سمجھ جو آخری لڑائی ہے، اگلے سال وقت تواڈی تے اساڈی لڑائی متھی گئی، ہن تا 70 میرے ماری وینا ہے تے 70 گرفتار کیتی وینا ہے، اگلے سال تواڈی تے اساڈی احد دے مقام تے وقت لڑائی ہو گئی۔ اللہ دے پاک نبی نے فرمایا بالکل قبول ہے۔ اگلا سال آیا، جنگ احد ہوئی، مسلمانوں دی ایک چھوٹی جئی غلطی دی وجہ تو اللہ کریم نے فتح نو شکست دے نال تبدیل کر دیتا، تے کیوں کیتا؟ اس واسطے کیتا تاکہ مسلمانوں دے دل دے اندر ایک گھمنڈ پیدا نہ ہوئے جو اساں تا فتح یاب ہونا ہے، محمد سونا نال ہے، تے جناب ایمان والے بھی ہاں، اللہ دے محبوب بندے ہاں، اللہ دے پیارے ہاں، فتح ہی فتح ہونی ہے، کامیابی ہونی ہے۔ اللہ پاک نے ایمان والا نو سبق سکھا دیتا جو تواڈیاں کامیابیاں اللہ دی نصرت دے سر دے اتے ہیں، اللہ پاک دی طرف فیصلے دی بنیاد اتے ہیں، اللہ دا فیصلہ کامیابی دا ہونا ہے تاں تانوں فتح ملنی ہے۔ اے نہ سمجھو جو اساں ایمان والے ہاں، اے نہ سمجھو جو محمد سونا ساڈے نال ہے، فتح ہو جاونی ہے، کامیابی ہو جاونی ہے۔ اللہ پاک نے فرمایا میرے ایمان والے بندو، میں اللہ پاک تانوں کھول کے کن توارے کھول لیواں، تانوں سنا دیواں، من نصر الا من عند اللہ، نصرت اللہ دی طرفوں آونی نے۔ اگر میرے محمد دی اطاعت کرے سو، میرے محمد دی اتباع کرے سو، تے اللہ دے اتے بھروسہ رکھ سو، تواڈے دل دے اندر سچا جذبہ ہو دے، اللہ دی نصرت تواڈے نال چل سی۔ نبی پاک نے فرمایا اے درے علی مقام والی جگہ نہیں چھوڑنی، 50 تیر انداز محمد سونے نے اس مقام تے مقرر کیتا ہے، 2 پہاڑ آسے پاسے، درمیان دے اندر خالی جگہ در رہا ہے۔ نبی پاک نے فرمایا 50 تیر انداز، 50 مسلمانوں نو مقرر کر کے فرمایا اتھو نہیں ہٹنا، جنگ احد دی وچ اس مقام نو نہیں چھوڑنا، باویں تواڈی بوٹیاں ہو جاویں، باویں سارے تو سب مارے جاؤ، اس مقام تے نہیں چھوڑی، جگہ نو نہیں چھوڑنا۔ تیر انداز 50 اس مقام تے بیٹھ گئے، جنگ شروع ہو گئی، کافر بھج گئے، اگے مل پے تے دوڑ گئے، اگے نس گئے، انہاں نو شکست ہو گئی۔
مسلمانوں فتح ہو گئی، مسلمان مال غنیمت انہاں دا جمع کرن لگ گئے، جو کافر تا نس گئے، بھج گئے، دور ہو گئے، ختم ہو گئے، کئی مارے گئے تے کئی نس گئے، مال غنیمت جمع کرن لگ گئے تے جڑے او درے دے اندر 50 تیر انداز بیٹھے ہیں انہاں سمجھیا جو فتح ہو گئی ہے، جنگ ختم ہو گئی ہے۔ اللہ دے پاک نبی نے تا اتنے تائیں حکم کیتا جتنے تائیں جنگ شروع راوے، جنگ تا رہی کوئی نہیں ہے۔ اوے کو مجاہد مال غنیمت پہ جمع کرن، انہاں درہ چھوڑے آتے او بھی میدان چاگ، مگر 10 بندے انہاں میں چون جڑے آکھن لگے اساں تا جگہ نہیں چھوڑنی، جتنے تائیں محمد سونا سانو آپ نہ بلے سی اساں اس جگہ تو نہیں ہلنا۔ اس واسطے وہ 10 بندے مسلمان اتھائیں جمے رہ گئے، باقی چھوڑ کے چلے آئے۔ ابو سفیان نے جلے پیچھا پرت کے ویکا درہ خالی ہو گیا، کوئی اتھے بندہ نظر نہیں پہ آندا، اس پرت کے پہاڑ دے پچھلے پاسوں دوبارہ حملہ کیتا۔ اگلے جڑے کافران او بھی پیچھا پرت پہ کچھ پچھو آ گئے، مسلمان درمیان دے اندر گھیر دیتے گئے، نہ جناب اگے مقابلہ کر سکیں نہ پچھو مقابلہ کر سکیں، اگوں بھی تیر تے پچھو بھی تیر، بھگدڑ مچ گئی میدان دے اندر، مسلمانوں پیر ٹکاون دی جگہ نہیں پئی مل رہی۔ اس واسطے بڑیاں تکلیفاں آئیاں، بڑے زخم لگے، بڑے شہید ہو گئے۔ اسے جنگ احد دے اندر 70 صحابہ شہید۔ اللہ اللہ، دین اسلام اسادے تائیں کوئی یہ سوکھا پہنچ گئے، صحابہ دے خون لگے، جانا لگیاں۔ جنگ احد دے اندر اللہ دے پاک نبی دے سار دے اندر خود دی کڑی کھب گئی، لوہے دی کڑی آپ دے سر دے اندر کھب گئی، خون دے فوارے شروع ہو گئے، آپ دے دندان مبارک شہید ہو گئے۔ میدان احد دے اندر لوگاں کا اعلان کر دیتا جو محمد سونا شہید ہو گیا۔ بڑیاں تکلیفاں آئیاں، نبی پاک دا سکا چاچا حضرت حمزہ بڑی بے دردی نال شہید ہویا۔ جنگ احد ہوئی، جلے جنگ احد ختم ہوئی، مسلمان مدینے وچ آ گئے تے کافر پچھا ول گئے۔ ابو سفیان نو خیال آیا جو اس ویری تا مسلمان چنگے قابو وچ آ گئے، 70 سونا دے مسلمان مار چھوڑے تے بڑے زخمی ہو گئے۔ غلطی کیتی سے انہاں نو پچھا ونجن لتا سے، انہاں نو پچھا نہیں جان دیونا، بالکل مکا دیونا، ختم کر دیونا۔ ابو سفیان نے وقت ارادہ کیتا پچھا ولن دا، مدینے اتے آون دا، جو وقت دوبارہ حملہ کیتا جائے، مدینے اتے دوبارہ حملہ کیتا جائے۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میں خبر پہنچ گئی، کیوں جو آپ تا بے خبر تا نہ دے، غافل تا نہ دے۔ اللہ دے پاک نبی دی فراست منی منائی، آپ دی حکمت منی منائی، آپ دی سمجھ بہت ساری دنیا تو آلا۔ اللہ دے پاک نبی دے ذہن دے اندر بات آئی، متا کافر دوبارہ حملہ آور ہو کے مدینے اتے دوبارہ چڑھائی کر دے وین۔ اللہ دے پاک نبی نو خبر پہنچے ابو سفیان دوبارہ مدینے اتے چڑھائی کرنا چاہتا ہے۔ محمد سونے نے اعلان کر دیتا صحابہ دے اندر اج تائیں زخماں وچوں خون پیا چلدا ہے کہ کناں دے بھرا شہید ہو گئے، کناں دا باپ شہید ہو گیا، کناں دے بیٹے شہید ہو گئے، اج تائیں تا پٹیاں بھی زخماں تے نہیں لائیاں جو محمد سونے نے دوبارہ جہاد واسطے نکلن دا اعلان فرما دیتا۔ سبحان اللہ، دوبارہ جہاد واسطے نکلن دا اعلان فرمایا۔ جو ابو سفیان لشکر لے کے مدینے ہوتے چڑھائی کرنا چاہتا ہے، اور نکلو زخمی ہو، نکلو مجاہد ہو، جس حال دے اندر بھی ہو نکلو، باویں زخماں وچ خون پیا باندھا نے تاں بھی نکلو۔ جلے صحابہ کرام نکل پائے محمد سونے نال۔ اللہ اللہ، قربان جاواں صدقے جاواں محمد دے سچے غلامات نکل پائے صحابہ کرام دا نکلنا۔ ہاں ابو سفیان بھی خبراں پہ لیندا جو مسلمان کیڑی حالت دے وچ، جلے اس نو پتہ لگا جو وقت دوبارہ نکل پیا دین، اللہ نے اس دے دل دے اندر روب طاری کر دے۔
روب تاری کر دیتا. اس نے آکھیا جناب ہن لڑائی کرنا مناسب نہیں, پچھا ول گیا. مگر اس نے اپنے مخبر تیار کیتے, کچھ بندے تیار کیتے تے انہاں نوں آکھیا میں تانوں بہت زیادہ پیسے دے ساں, بڑے انعام دے ساں, ونجو تے مدینے دے اندر جا کے مسلماناں نوں ڈراؤ تے دھمکاؤ. آکھو ابو سفیان بڑا لشکر لے کے پہ آندا ہے, فلاں قبیلہ بھی نال مل گیا ہے, فلاں قبیلہ بھی نال مل گیا ہے, پہلے تو بھی زیادہ لشکر تیار کر کے آندا پہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مخبر پہنچے, انہوں نے دھمکیاں دیتیاں, اس طرح دے حالات بیان کیتے کافراں دے لشکر دے بارے. اللہ پاک فرماتا میرا سونو شاباش تیرے منن والیاں نو, شاباش تیرے غلاماں نو جڑے زخمی تھائے کھلوتے ہیں بالکل مصیبت تکلیف دے عالم دے اندر آن, مگر میرا سونو وقت بھی تیرے اعلان تے لبیک آکھی. اللہ نے قرآن ایتاں نازل کی تھی تے انہاں ایتاں وچ اللہ نے نہ نماز دا حکم کیتا ہے, نہ روزے دا حکم کیتا ہے, نہ اور عبادت دا حکم کیتا ہے. انہاں ایتاں وچ اللہ نے نبی دے صحابہ دی تعریف کی تھی. سبحان اللہ, کتنے سچے تے پکے نے یار مومن جنہاں دا اللہ عرشہ تو پہ ذکر نازل کریندا ہے تے جنہاں دیاں تعریفاں قرآن وچ پیا کریندا ہے. او قرآن تا اللہ دی او کتاب ہے جس دے بارے اللہ فرماندا ہے نحن نزلنا الذکر وانا لہ لحافظون. اے قرآن میرا پاک ذکر ہے, محتم بشان ذکر ہے. اے قرآن او کتاب ہے اگر میں پہاڑاں تے نازل کر دیندا. قرآن اتنی عظمت والی کتاب ہے, پہاڑاں نو اگر میں دل عطا کر دیندا, شعور عطا کر دیندا تے وقت قرآن نازل کر دیندا. قرآن اتنی عظمت والی کتاب ہے جو پہاڑ بھی پھٹ جاندے اس دی عظمت نو ویکھ. اس قرآن پاک دے اندر اللہ نے اگر تعریف کیتی ہے تو محمد دے صحابہ دی. اللہ نے فرمایا الذی نستجابوا للہ والرسول من بعد ما اصابهم الکرب للذین آحسنوا منہم واتقوا اجر عظیم. او لوگ جنہاں لبیک آکیں اللہ دے حکم دے ہوتے, رسول دے حکم ہوتے, استجابوا للہ جی صدقے جاؤں اللہ دے پاک رسول اساں تواڈے حکم نو دل و جان نال قبول کیتا ہے. اللہ نے لفظ استجابت دا فرمایا, اطاعت دا لفظ نہیں. اطاعت دے اندر ہو سکتا ہے دل دے اندر تھوڑی جتنی ہووے اے چیز بھئی مشکل ہے, کام تا بڑا مشکل ہے, مگر اللہ دا نبی جو آدھا پہ مننا ضروری. استجابت دا معنی ہوتا ہے دل نال قبول کرنا, خوشی نال قبول کرنا. الذین استجابوا للہ جنہوں نے جی جی کر کے تیرے حکم نو قبول کیتا ہے. لبیک یا رسول اللہ, لبیک یا رسول اللہ کہ آپ دے حکم نو قبول کیتا ہے. مگر جڑا لفظ میں لبیک دا استعمال کیتا ہے, اے لفظ لبیک دا اس ویلے آئی جلے محمد پاک دنیا دے اندر زندہ باحیات. اس ٹائم تے لبیک آپ دے سامنے آکھیا جا سکدا تے صحابہ آدھے بھی ہن, مگر جلے آپ دنیا تو چلے گئے ہن اے لبیک دا لفظ استعمال کرنا جائز کوئی نہیں. صحابہ اکرام نے عرض کیتا جی یا رسول اللہ اساں تیار ہاں. اللہ نے فرمایا کمال ہے میرا سونا محمد تیرے صحابہ دی جنہاں اللہ تے اللہ دے رسول دے حکم تے لبیک آکھیے. للذین احسنوا منہم واتقوا اجر عظیم, جنہاں لوگاں اتنا بڑا نیکی دا کم کیتا ہے تے جنہاں تقوی دا عمل اختیار کیتا ہے, اللہ فرماتا ہے انہاں واسطے اجر عظیم ہے اللہ دی طرف. تے اگلی آیت دے وچ او کیفیت اللہ نے ذکر کیتی ہے جیڑی کہ کافراں نے آ کے مسلماناں دے سامنے پیش کی. فرمایا الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فخشوهم فزادهم ایمانا. او لوگ جنہ آ کے آکھیا ان الناس قد جمعوا لكم, سارے لوگ سارے قبیلے سارے لشکر ہن تواڈے مقابلے دے اندر جمع ہو کے آندے پے. ان الناس
قد جمعوا لکم فخشوا. ہن تانوں مدینے وچ رہون دی گنجائش کوئی نہیں ہونی. اے نہیں جو جویں مدینے وچ پہلے رہندے پیا ہے ہن تانوں رہون کوئی نہیں دیونا, تانوں پیر کسے نہیں تے ٹکاون دیواں. فخشوا, نکل ونجو مدینے وچوں, چھوڑ ونجو جو جان بچاونی نے. پہاڑاں وچ نکل جاؤ, غاراں وچ نکل جاؤ, کوئی پناہ دا مقام تلاش کر گنو, ورنہ مدینے وچ رہ کے تہاڈا بچاؤ کوئی نہیں ہونا. ان الناس قد جمعوا لکم فخشوا. اللہ فرماتا میرا سونا وت میں انہاں دے دلاں نوں جھاتی مار کے ڈٹھا. جو ہن انہاں دے دل دی کی کیفیت ہے, انہاں دے دلاں نوں جلے میں ویکھیاں فزادہم ایمانا. جلے انہاں جاسوساں دی طرفوں ایک گلاں ہویاں, اللہ پاک فرمانا میرا سونا تیرے منن والے صحابہ دے ایمان پہلے تو بھی ودھ گئے. کوئی خوف نہیں آیا, کوئی گھبراہٹ نہیں آئی, کوئی پریشانی نہیں آئی. زادہم ایمانا, انہاں دے ایمان دی گواہی میں اللہ آپ دینا. تے جڑے ایمان ود گئے انہاں دے خون گرم ہو گیا, جذبات اور زیادہ تیز ہو گئے, تے بے ساختہ زبان وچوں اے نعرہ انہاں دے نکلیاں تے آکھن لگے حسبنا اللہ و نعم الوکیل. اسانو ہکو اللہ کافی ہے جڑا بہتر کار ساز تے نگہبان ہے. اللہ محمد پاک دی زندگی جنگاں دے اندر گزری. جنگ بدر ہوئی, جنگ احد ہوئی, بدر جنگ بدر صغرا ہوئی, جنگ حنین ہوئی, جنگ تبوک ہوئی, جنگ احزاب ہوئی, جنگاں لڑائیاں. حالانکہ زندگی 10 سال دی مدینے دی جنگاں دے اندر گزری. کیوں جہاد کیتے اللہ دے پاک رسول نے, حالانکہ محمد سونا تا رحمت بن کے آیا. اللہ پاک نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. میرا سونا تو جہان واسطے رحمت بن کے آیا ہے. وہ سوال پیدا ہوندا ہے آپ نے جنگاں کیوں کیتیاں, کافراں نو قتل کیوں کروایا, لڑائیاں کیوں ہویاں؟ اس دا جواب ہے جو محمد سونے دی رحمت ہے ای لوکاں واسطے جو کفر مٹ ونجے, شرک مٹ ونجے تے اللہ دے دین دا بول بالا ہو جائے. کیوں جو کائنات دے اتے اللہ دی رحمت آونی ہے تا اللہ دے سچے دین نال آونی ہے, اللہ دی توحید نال آونی ہے. اے مخلوق جے اللہ دے عذاب تو محفوظ راونی ہے تا توحید دے صدقے راونی ہے, دین دے صدقے راونی ہے, کلمہ دے صدقے راونی. اس واسطے نبی پاک نے دین نو غالب کیتا ہے تے جھوٹے دین مغلوب کیتے. اللہ نے قرآن نبی دی آمد دا مقصد ذکر کیتا. یہ اپنے کولو میں نہیں گلاں بنائیاں کہ آپ دی آمد دے صرف 2 مقصد ہیں, دین پہنچاونا بھی تے دین نو غالب کرنا بھی. قرآن پاک دا مطالعہ کرن نال یہ چیز سامنے آندی ہے جو اللہ پاک نبی سونے نو بار بار 2 چیزاں دی تنبیہ تے تلقین تے بار بار حکم کیتا ہے. اللہ دا دین پہنچاون دا بھی حکم کیتا ہے تے جہاد دا بھی بار بار حکم. تے اللہ نے فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. اللہ او ذات ہے جس نے اپنا سچا رسول بھیجا ہے, حق دے کے ہدایت دے کے اپنا سچا رسول بھیجا ہے. تے کیوں بھیجا ہے؟ لیظہرہ علی الدین کلہ, تاکہ سارے باطل دینوں تے سچا دین غالب آ جائے. جہاد دا مقصد دین نو سرفراز کرنا, دین نو سر بلند کرنا تاکہ باقی دین مغلوب ہوون تے دین اسلام کے ہو جائے, غالب ہو جائے. اور دین اسلام نو غالب کرن واسطے اللہ نے اے فریضہ مقرر کیتا ہے جہاد والا. تے نبی سونے نے فرمایا الجہاد ماضٍ الی یوم القیامہ, اے جہاد والا عمل قیامت تک چلدا رہسی. جتنے تائیں قرآن باقی ہے, جتنے تائیں دین اسلام باقی ہے, جتنے تائیں ایک کلمہ باقی ہے,
جہاد بھی چلتا رہا سی کہ اگر جہاد ختم ہو جائے تو کلمہ بھی رک جائے، جہاد ختم ہو گیا تو دین بھی مغلوب ہو جانا ہے، دین دا غلبہ ختم ہو جانا ہے۔ اس واسطے جنہ قوماں جہاد کیتا ہے انہاں قوماں دے اندر، انہاں ملکاں دے اندر اللہ نے دین نو سرفراز کیتا ہے۔ تے جنہ جہاد چھوڑا ہے وہ اج ذلیل ہے، وہ امریکہ دے پٹھو بنے، امریکہ نو ویدے پیر جو امریکہ دے متھے ہوتے کہ نہیں تیوری تا نہیں آندی پئی، کبڑیدہ تا نہیں پیا، ناراض تا نہیں ہو رہا امریکہ، یہ انہوں دی رضا تے ناراضگی نو ویدے پیر۔ اس واسطے جہاد دا موقع آ چکا ہے۔ فلسطینیوں نے جہاد، وہ تو خیر پہلے بھی جہاد کر رہے، کتنا عرصہ کتنی مدت ہو گئی انہوں نے جہاد کردیاں طالبان نے کتنی لمبی مدت جہاد کی، آج اللہ نے انہوں نے غلبہ عطا کیتا ہے، غلبہ عطا یا نہیں کیتا؟ انشاءاللہ اسرائیل نو بھی اللہ تباہ تے برباد کرے سی، فلسطینیاں نو اللہ نے فتح یاب کرے سی۔ دعا کرو اللہ کریم انہوں نے فتح یاب فرمائے، انہوں نے اللہ غالب فرمائے، اللہ انہوں دی خصوصی نصرت تے مدد فرمائے، اور تمام عالم اسلام دے جتنے مجاہد تے مسلمان نوجوان ہیں اللہ انہوں دے دل دے اندر بھی جہاد دا جذبہ پیدا فرمائے۔ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ ثم قال سبيلك أقوات غير أعياد